اللہ وسلم علیکہ یا ایڈیاں گوڑیاں جگتے چھاواں لبدیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں پتر لکھ جہان تو مندنے پرمایا کھڑ سارے جگ تو چنگنے پتر پاویں لکھ جہان تو مندنے پرمایا کھڑ سارے جگ تو چنگنے اور کسے تو انج وفاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں منہ چوں مندہ بول چ نکلے ٹوک دیاں او چنگی ماڑی تھاں تو ماواں روک دیاں